پتہ نہیں ایہہ چھوہر کدے وگ گیا، دھمی نال دا نکلیا ہویا، اس نوں اثر نہیں ہوندا، جتنا سمجھا لو۔ مجال اے پانی دا گھٹ لیانا ای، ایہہ گھر ٹک جاوے تاں۔ ہاں۔ بڑا کھپدی پئی اے، کی گل اے؟ چھوہر دا نہیں پیا سا، پتہ نہیں کدے دھمی دا گیا ہویا، آیا نہیں، پانی لیا دے۔ ایہہ تاں میں تیتھوں پچھنا چاہنا، اج ایہہ کیہڑے کماں دے وچ مصروف اے؟ اج تک مینوں اوہ گھر نظر نہیں آیا۔ اس کی نظر آنا؟ ہک تاں ویہلا ودا ہویا، اوہنوں کسے کھاتے لا۔ آ تاں تسی وگ جاندے ہو مسجد دے وچ۔ ٹھیک اے، تسی نمازی پرہیزی ہو، اللہ دا ذکر کردے ہو، لیکن اپنے پتر نوں وی تاں اس سائیڈ تے لے کے آؤ نا۔ او فاطمہ، میری کوئی گل سمجھے تے میں اوہنوں کسے کھاتے لاواں؟ میں کیہڑے کھاتے اوہنوں لاواں؟ میری کوئی سمجھ آندی اے اوہنوں؟ ہر ٹائم موبائل دے وچ اوہ لگا ہویا اے۔ میری گل سنو، اس طرح نہیں سمجھایا جاندا۔ ٹھیک اے، تسی پیو، تہاڈا فرض اے، لیکن ایہہ طریقہ نہیں ہوندا اولاد نوں سمجھاون دا۔ اوہ ہن جوان ہو گیا، اگے چھوٹا ہی نا، ماراں کھا لیندا ہی، سارا کچھ برداشت کر لیندا۔ ہن اوہ وڈا ہو گیا، جوان ہو گیا، اوہنوں تسی کدی تھپڑاں نال مریندے ہو، کدی اوہنوں جتیاں چا کے مریندے ہو۔ ایہہ نہیں سمجھدے بچے۔ مینوں لگدا اے میری زبان اوہ نہیں سمجھدا، کوئی توں سمجھا اوہنوں۔ آخر تیرا پتر اے اوہ۔ میں تاں اولا میں جل جل کے میں تھک گیا ہن۔ تھکنا ہی اے جدوں تہاڈا، ٹھیک اے، تسی نماز پڑھدے ہو، قرآن پاک پڑھدے ہو، لیکن ایہدا مطلب ایہہ تاں نہیں کہ اولاد تے توجہ ہی نہ دتی جاوے۔ اولاد دا وی تاں حق ہوندا اے نا۔ تسی ماں پیو، تسی میں ماں، میرا فرض اپنا اے، تہاڈا اپنا اے۔ تسی اوہنوں پیار نال بہہ کے کسے دن سمجھا کے ویکھو، میں ویہنی آں، تہاڈی گل نہیں سمجھدا۔ فاطمہ، دس میں کی کراں؟ اوہ اتنے لوگ میری عزت کردے ہن، میں گھروں نکلدا ہاں، ہر بندہ مینوں سلام کردا اے۔ اصل وچ پتہ اوہ اج اوہی بندے میتھوں نفرت کردے پئے نیں۔ ٹھیک اے، تہاڈی گل بجا اے، لیکن اصل پتہ کی اے، اوہ ہک ساڈا ہاں لاڈلا جیہا سی، بچپن وچ اتنا پیار اوہنوں دتا اے نا، اوہدے ذہن چ اوہ گلاں ہن وی، اوہنوں لگدا ہی نہیں کہ میں وڈا ہو گیا۔ اوہنوں کوئی ذمہ داریاں دیو، پیار نال بہہ کے سمجھاؤ، کسے کھاتے پاؤ اس نوں، تے اس نوں پتہ لگے۔ پر مینوں تاں ہن ایہہ سمجھ آئی اے کہ ہک بچہ وی ہو۔ کی سمجھ آئی؟ ناشتہ جی تے کوئی نہ بنایا میرا۔ جناب جی، آ گئے ہو؟ آ جانا کہ باہر میں مری گیا ہوں۔ پہلے دیو، دیو پتر نوں ناشتہ دیو، پہلے لاڈلے پتر نوں دیو۔ کوئی بڑا وڈا کم کر کے آئے۔ تے سوا میں تینوں شرم کوئی نہیں آندی؟ ایدھر کھلو آ۔ مینوں ایہہ دس، پیو پہلے روٹی دیسیں یا میرے پاس پہلے ایتھے کلاس لیسو؟ اب بکواس بند کر، ماں دے نال ایہہ لہجہ تیرا؟ تے ہور کیہڑے لہجے گل کراں؟ روٹی منگی اے نا، ہور ایتھے کہ میں فیر مار لیا تہانوں؟ او کجھ خیال کر، اسی تیرا ماں پیو ہاں۔ تے میں کدوں پیا آہنا تسی میرا ماں پیو نے؟ ماں پیو تے ماں پیو دا فرض وی نبھاؤ، ٹائم تے روٹی تاں ڈپدی نہیں۔ تیری نا اصل زبان ہی فیر اے، تینوں تمیز نہیں ماں پیو نال گل کیویں کریندی اے؟ تھوڑی جیہی نا تمیز وچ رہ توں۔ مینوں روٹی دے، مینوں بھکھ لگی، میں جانا بیلیاں نال کم۔ کیہڑے تیرے بیلی ہن؟ تماشا بنائی رکھدے نے گھر، جس ٹائم وڑو دل نہیں کردا گھر آون کا۔ ہن اٹھی بس، روٹی دے مینوں۔ دیندی ہاں، چل جا اندر، سکون نال بہہ جا کے۔ دے دینی آں تینوں ناشتے میں۔ آ گیا توں کاروبار کر کے۔ دے روٹی پہلے، میں تاں آہنا تیری بے عزتی ہون توں پہلے میں مر جاواں۔ او کجھ سوچ اس گل نوں۔ ہلا چھوڑیا کر توں۔ سمجھا لویں ہن بعد وچ۔ ہن میں دے لواں۔ کی اس پتر دا کراں میں؟ پہلے مینوں۔ اس پتر مینوں کدوں جوگے نہیں چھڈیا۔ کی کراں اس چھوہر دا، میں بڑی تنگ آ گئی ہاں اس چھوہر توں نا۔ ایہدا کوئی حل نہیں اے میرے کول، بہوں وگڑ گیا اے۔ ہن تاں برداشت توں باہر ہوندی جاندی اے۔ السلام علیکم خالہ۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک۔ نادیہ، توں سنا؟ میں تے ٹھیک ہاں، تے تہاڈا ایڈا موڈ کیوں خراب اے؟ خیر اے؟ کی پریشانی؟ نہیں، موڈ نادیہ نہیں خراب، پریشان ہاں۔ کس وجہ توں؟ بس آصف دی وجہ توں نادیہ پریشان ہاں۔ میں تینوں سدایا وی اسے وجہ توں اے کہ ایہدا میں کی حل کراں۔ توں سمجھدار ایں، پڑھی لکھی ایں، تینوں سمجھ اے اس چیز دی۔ ایہہ بالکل نا نادیہ بدتمیز ہو گیا اے۔ میری ماں، اینوں پہلے اگر وکر اچ رکھو ہا نا، تے اج ایہہ اتنا بدتمیز نہ ہووے ہا، اینوں پتہ ہووے ہا۔ لیکن تسی شروع توں ہی اونوں بڑا لاڈا جیہا رکھیا اے، اس دی ہر گل منی نے، ہر بات منی نے، اوہدی گل منہ وچ ہوندی اے تے پوری تسی پہلے کر چھڈدے ہو، چاچو وی تے تسی وی۔ بس ایہی ناجائز فائدہ اٹھا رہیا ساڈے لاڈ۔ تے تسی خود یعنی کہ اس چیز نوں سوچیا کرو بھئی تہاڈی وجہ نال ہی اوہ خراب ہویا اے۔ ہن نادیہ ایسا آ گیا ٹائم کہ اوہ باہروں آندا اے، صبح اٹھدا اے نا، موبائل توں تے نکل جاندا، میسج ویہندا اے اوہدے دوستاں دے، نکل جاندا۔ تے تسی ایندا کوئی کم شم بناؤ، اینوں کم تے گھلو، اس دا کوئی ذہن کم ول لگے۔ اوہ ساڈی گل ہی نہیں سندا، نہ پیو دی سندا اے، نہ میری گل سندا اے۔ اوہنوں کی اسی کم تے لا؟ تے ہن ہے کدے؟ پتہ نہیں، اندر گیا ای کمرے چ، ہن گھر ہے وی اے کہ نہیں ہے، کوئی نہیں پتہ۔ منٹ چ گھر آ جاندا، منٹ چ آندیاں نال ہی آکھسی، مینوں روٹی دیو، مینوں ایہہ چیز دیو، مینوں پیسے دیو، نکل جاندا اے۔ دوبارہ سانوں اس دا نہیں پتہ ہوندا۔ اتنا اوور ہو گیا نا ایہہ لڑکا کہ ساڈی سمجھ توں باہر ہو گیا۔ ماں میری، ایہہ ٹھیک ہے، میں اس دی ماں آں، تہاڈی نونہہ آں ہوون والی، لیکن جیہڑا میرا بھائی ہے نا، او ہن اس دیاں حرکتاں سندا رہندا ہے تے او بہوں ایندے بارے چ غلط ہویا ہویا ہے۔ او اس اگلے دن وی بھابھی میری نوں آہندا پیا بھئی اسی نادیہ دا رشتہ اودے کوئی نہیں کرنا۔ یا تاں اے صحیح ہوسی تے تاں اسی آصف نوں نادیہ دا رشتہ دیونا ہے، نہیں تاں اسی کوئی نہیں دیونا۔ تینوں پتہ ہے میری ماں کہ بھرا بھرا ہوندے ہن۔ بھرا برے وی ہوون نا تے بھیناں واسطے بہوں چنگے تے بہوں اچھے ہوندے ہن۔ بالکل، اپنی بیٹی دا ہر کوئی سوچدا ہے۔ توں میری بھانجی ہے، بے شک میری بہن دی دھی ہے، لیکن آخر تیرے بھراواں نے، سارے نے، انہاں نے تیرا زندگی ویکھنی آن والی کہ اچھی گزرنی ہے کہ بری۔ صرف مینوں تھوڑا انہاں ویکھنا، میرا رشتہ تھوڑا ہی ویکھنا۔ لیکن گل ایہہ ہے کہ میں جس ٹائم بھائی تے بھابھی نوں نام لیندی آں نا، بھئی چلو خالہ ہوراں نال چلیے، تے بھائی میرا ناراض ہون لگ جاندا۔ او آہندا بھئی ساڈا اودے کوئی نہیں کم۔ او ہے ہی ایہو جیہا آصف، بھئی او ماں پیو دی نہیں عزت کردا تے ساڈی اس کتھے عزت کرنی ہے؟ صحیح آکھدے ہن، میں انہاں تے ناراض نہیں ہاں، او تینوں صحیح آکھدے ہن، صحیح گل کردے ہن۔ کیونکہ بدتمیز اتنا ہو گیا ہے، ساڈے توں اوور ہو گیا ہے، بھئی انج ہو گیا ہے نا، اس نوں ایہہ تمیز نہیں، میرا پیو بیٹھا، نمازی پرہیزی ہے۔ چاچو وی نہیں آ گئے؟ چاچو ہوراں نوں اسے بہانے مل لیساں میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک۔ کس ٹائم آئے ہو؟ اے ہن چاچو جی آئی ہاں میں۔ اچھا، ماشاءاللہ۔ ہور بچے؟ او وی میری ماں مینوں فون کیتا تے میں آکھیا چلو گل سن آواں جا کے۔ الحمدللہ۔ تسی سناؤ؟ گھر دے وچ سب خیریت ہے؟ الحمدللہ، سب ٹھیک ہے۔ توں اچھا اے سنا، کوئی چاہ پانی میں تاں پچھیا ہی نہیں، اپنی ٹینشن۔ چاہ پانی مہمان توں کدی پچھ کے بندہ دیندا ہے؟ اے ہے تاں اپنی دھی ہے، لیکن ہن جیہڑے آصف دے کرتوت ہے نا تیرے پتر دے، مینوں لگدا نہیں ہے کہ اے میری دھی بنسی۔ کیوں نہ بنسی؟ ٹھیک ہے، او میری ماں، جے اگر قسمت وچ ہے نا، تے میں اسے گھر دی نونہہ بنساں، جے اگر قسمت وچ نہیں ہے، تے مڑ میرا کوئی زور نہیں۔ قسمت ہے، اللہ لکھی ہے قسمت۔ او اسی تینوں اپنے گھر دے وچ لے کے آنا ہے۔ اسی بڑے چاواں نال تیرے ماں پیو کول رشتہ لیا ہے پتر واسطے۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے۔ تے باقی میں گھر دا بندہ، باہر دا بندہ نہیں، تے نالے میں چاہ کوئی نہیں پینی، میں ہن ناشتہ۔ توں تے آپ وی کڈھ کے پکا سکدی ہے، کوئی تیرے آکھن دی لوڑ۔ اچھا چاچو، گھروں جو آئے ہو تے آصف گھر ودا ہے یا باہر؟ ہاں، تے اندر ہی گیا ہونا، پتہ نہیں اندر ہی ہے۔ آصف، ابھی ٹائم ہو گیا، نکل گیا گھر۔ چلو ہن میں لبھ لیندی ہاں تے اونوں میں وی سمجھاندی ہاں۔ تے تسی میرا ماں کوشش کری اونوں سمجھا۔ تسی میرا ماں پیو تے میں نہیں چاہندی کہ میرے ماں پیو نال کوئی ایسی ویسی گل ہووے۔ نا بچہ، پتہ کی ہے، جیہڑے ماحول وچ او جا رہیا ہے نا، ہن اوہنے چاہیدا ہے کہ شادی کر دینی۔ جدوں توں آ جانا نا اس دے گھر، اودوں اوہنے سمجھدار ہو جانا۔ ہن ذرا ہے میرا پیو، ٹھیک ہے، مینوں انہاں چیزاں دا نہیں پتا، تسی بزرگ ہو میرے۔ تے باقی ایہہ ہے کہ جنہاں سدھرنا ہوندا ہے نا، او شادی دی ذمہ داری توں علاوہ وی سدھر جاندے ہن۔ تے کجھ لوگ ایسے ہوندے ہن جیہڑے شادی توں بعد سدھردے ہن۔ ایہہ میرا خیال ہے کہ ایہہ شادی توں بعد ہی سدھرنا ہے۔ ایہہ پہلے چلو ویکھ لیندے ہیں، باقی میں اونوں لبھ کے چلو ٹھیک ہے، مزید توں وی گل کر کے ویکھیں، کی پتہ تیری گل من جاوے کوئی۔ ٹھیک ہے۔ چل ٹھیک ہے، اللہ حافظ۔ اپنا خیال رکھیا، میں اونوں سمجھائے جاساں۔ اچھا ٹھیک ہے۔ ویکھ لے میری بھنیائی کتنی اچھی ہے، کتنی سمجھدار ہے۔ میں تاں فاطمہ آپ بڑا خوش ہاں۔ اللہ پاک نے سانوں ایہو جی نونہہ دتی ہے۔ پر اگوں اولاد گندی ہے نا۔ گندی ہے۔ پتر تے کوئی نہیں امید کہ او سدھرسی۔ اک گل کیتی کرو، اے بار بار اوندے سامنے او پتر دا نہ گلہ کیتا کرو۔ او دل وچ کی سوچسی گئی؟ ہاں، تے جدوں کل نوں آ گئی میرے گھر، ادوں اونوں کرتوتاں دا پتہ لگنا۔ او میں پہلے نہ اپنی بھنیائی نوں دس لواں، او سارے تھیہ نوں پتہ ہے تیرے پتر دا۔ ہو سکدا کل نوں ساڈا پتر ٹھیک ہو جاوے۔ توں کرتوت پہلے دسدی رہو، کہیں دا دل ہن ای پٹی جاوے۔ میں تاں دعا کردی ہاں کہ اللہ کرے ٹھیک ہو جاوے، میں کوئی آہنی ہاں کوئی ٹھیک نہ ہووے۔ اچھا ٹھیک ہے، میں پتہ کردی ہاں۔ چلو۔ اللہ سوہنیا میرے پتر نوں ہدایت دے نا، انج بن جاوے کہ جویں میں ہاں، مینوں لوگ سلام کردے نیں۔ میں وی چاہنا کہ میرا پتر جیہڑا نا نمازی پرہیزی بنے، نیک بنے، تاکہ لوگ آکھن، "ویکھ لو، او ممتاز دا پتر جا رہیا ہے۔" جویں مینوں لوگ یاد کردے نیں کہ او ممتاز آ رہیا ہے۔ چلو، نماز the time ہو گیا۔ ہیلو۔ ہاں، میں ریڈی ہاں یار، تینوں دسیا گھر میں بس 2 منٹ لگ گئے ہن تے توں بس آؤن والی کر۔ صاف اچھا آیا تے روٹی شوٹی کھادی تے نکلدے ہاں۔ چل ٹھیک ہے، بعد کردا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر تے، اج کدھر تیاری ہے؟ میری تاں کدے ہی نہیں تیاری، تیاری تاں تیری ہے، بڑے کپڑے، جتیاں۔ تے بڑی ٹور ٹپا۔ اک آئی چھوٹی جہی پارٹی ادھر جا رہے آسے تے توں آئی خیر نال آئی آں؟ کجھ نہیں، ایویں بس خالہ نوں ملنا، اونوں ملی آں۔ اوندے کول تیرا پچھیا، اس آکھیا پتہ نہیں ایتھوں آیا، نکلیا۔ ہاں، انہاں بڑی تعریف کیتی ہونی مینوں، میرا پتہ ماں پیو دا۔ توں اس قابل بن جا نا کہ او تیری برائی نہیں، تیری تعریف کرن۔ او تینوں پتہ ہی ہے، او گھر دا پیر رولا ہوندا، انہاں بس بے عزتی کرنی ہوندی، ہور کجھ وی کوئی نہیں ہوندا۔ تے توں کیوں بے عزتی کرویندا ہے؟ توں انہاں نوں کجھ بن کے وکھا تاکہ او تیری عزت کرن، تیری قدر کرن۔ اور دوسرا، توں خالہ نال وی بدتمیزی کیتی تے چاچو ہوراں نال وی بدتمیزی کیتی۔ بڑی کوئی بدتمیزی نہیں کیتی۔ جس ٹائم گھر جوی اگوں بس وگر وگر ہوندی، انہاں دی آپس وچ کلیش نہیں مکدی، ایں لڑدے بیٹھے ہوندے جویں او لڑدے آپس وچ پتہ کیوں ہن؟ او تیری وجہ توں آپس وچ لڑدے ہن۔ پیو آہندا ہے ماں نوں توں سمجھا پتر اپنے نوں، تے ماں آہندی پیو توں اپنے پتر نوں سمجھا۔ کی ہے کہ میں نشے کردا، میں کی چرس پیندا، میں کی کردا؟ ٹھیک ٹھاک تاں۔ نشہ نو کردا۔ بہرحال، تیرے جیہڑے کارنامے ہن نا، او غلط ہن۔ ہن توں میری کلاس لاون آئی؟ کلاس نہیں لاون آئی۔ توں چاہنا ہے بھئی تیری میرے نال شادی ہووے۔ ہاں۔ تے مڑ کچھ مان، میرا بھرا جیہڑا ہے نا، آصف، توں ہر گل مذاق وچ پیندا، جیہڑا میرا بھرا ہے نا، او تینوں نہیں ہن اچھا سمجھدا۔ او آہندا نہ اونوں تمیز ہے ماں پیو نال گل کرن دی، دوسرا اوندے پورا تھے الامے لے کے انہاں دے بوہے تے آندا ہے۔ میں تینوں اک گل دساں، چاہے میں تمیز ہے یا نہیں، میرا بازو تے چھڈ۔ بھرا جتنی ہمت نہیں کہ او مینوں رشتہ نہ دیوے، ٹھیک ہے نا؟ اچھا، میرے بھرا نوں توں دھمکی میرے سامنے لاندا پیا، میرے بھرا دے۔ الحمدللہ، میری منگ ہے تے میرے نکاح وچ ہے۔ اوہو، ہاں جی۔ منگ تیری۔ پہلے اس قابل کسے چ ہمت نہیں کہ او تیرا میں رشتہ روک سکیا۔ تے میں جو کردا اپنی مرضی مطابق کردا، ٹھیک ہے نا؟ میں کسے دا کوئی پابند نہیں ہاں، ٹھیک ہے نا؟ اوئے توں سائیکو ایں، سائیکو، قسم خدا دی سائیکو ایں توں۔ میں گل کیہڑی تینوں کردی پئی آں تے توں اگوں گل کیہو جہی اس دا مطلب بنا کے میرے سامنے کردا۔ مطلب جو وی سمجھ لے، میں توں گل کیتی، میرا بھرا نہیں مندا پیا۔ میں تینوں ایہہ نہیں آکھیا بھئی او مندا نہیں پیا، تینوں میں آکھیا بھئی او تینوں ہن چنگیا نہیں سمجھدا پیا۔ او چنگا سمجھ جاسی جدوں اس تے اپڑ گیا ہوں۔ اپڑ گیا ہوں۔ توں سلطان راہی ہے نا، مطلب سارے قبرستان تاں توں بھرے ہو نا۔ نہیں بھرے تاں ہن بھر لیساں۔ بھر لیساں۔ ہاں۔ خدا دا واسطہ ای، اپنے ماں پیو دی قدر کیتی کر، عزت کیتی کر، انہاں نوں الامے نہ دیوا، جیہڑے توں دیوائے ہوندے راتی۔ تے عوام دے بالاں دے الامے کوئی نہیں آندے، جان تو میرا وکھرا الامہ۔ او باقیاں دے الامے نہیں وی آندے تے دویاں دے الامے تے کہیں نہیں نا آندے بھئی او فلانی چھوہر نوں چھیڑیا سو، فلانے چھوہر دے ہتھیں پے گیا ایویں دنگی۔ او ایویں بکواس کردے بندے۔ تینوں لگدا کہ میں ایندا کوئی کم کریساں؟ اچھا ٹھیک ہے، اللہ حافظ، میں جا رہی ہاں۔ ماشاءاللہ، سوہنیو، رکو نا۔ کدے تے تیز تیز جاندے پئے ہو؟ جدے میں مرضی۔ مسئلہ ہی نہیں۔ جتھے میں مرضی جاواں، بدتمیز۔ چنڈ ماری ہے؟ چنڈ ماری ہے۔ چھڈ میرا ہتھ۔ اچھا، اتنی کاوڑ۔ نہیں تو دور رہیا کر۔ کیوں دور رہواں؟ توں کی لگنا ہے میرا؟ کیوں میری بانہہ پکڑی؟ تینوں شرم نہیں آندی؟ پنڈ دیاں کڑیاں نوں چھیڑنا ہے۔ چنگا کردا چھیڑدا۔ کیہڑا تیرا پیو حاجی نمازی پرہیزی امام مسجد ہے، جیہدا توں جینا حرام کیتا ہویا ہے؟ اچھا، پیو ہے، میں تو کوئی نہیں نا، میں تو کوئی نہیں۔ تے توں اسی چوں جمیا ہے۔ تے جمیا تو مڑ کی ہو گیا؟ پیو دی عزت کر، پیو دا ناں روشن کر، کڑیاں نوں چھیڑ تے بدتمیزی نہ کر۔ پیو نوں ڈبو رہی ہے تھلے۔ تے پانی ڈبدا پیا؟ ہاں جی، اج جس طرح لوک اونوں طعنے دے رہے، لوکاں نے اونوں محلے چ کڈھ دینا، پھر کی کرے گا؟ اے یار، اچی آواز ہے نا، گل نہ کرو۔ پہلے پیو دی عزت ہے، ساریاں چھوہریں چھیڑے نہ گیا، خیر ہے۔ حوصلے نال بول، تیری کی لگدی ہے؟ توں ایڈا کیوں نہیں، تے توں اونوں چھیڑدا کیوں پیا؟ تیرا کم ہی او، تیرا پیو ویکھے نا پہلے۔ نماز پڑھے۔ میں نہیں ویہندا، میری مرضی، میری لائف۔ کوئی عزت کر کھاں۔ مطلب کی لگدا؟ اس دا مطلب ہے کہ کوئی چھڑوا نہیں سکدا کسے عورت نال؟ توں آرام کر، چل۔ او بڑیا بندہ بن کے، اونوں تے پیو نوں ویکھی کدی۔ میرا میٹر ہے، میں خود پورے تھیں دے وچ۔ توں نہ چل، توں نکل پرا۔ بڑیا تھیں دے وچ ویکھے نا۔ تیری کون عزت ہے تیرے پیو دی؟ نمازی پرہیزی بندہ۔ میں نہیں عزت بنیندا مڑ۔ توں جیڑھی لگدی ہے، توں اونوں چھیڑنا گیا۔ جیڑھی کڑی لگدی اونوں چھیڑنا۔ واہ بھائی واہ۔ چنگا کردا چھیڑدا تاں مڑ۔ نہ، نہ، ہن توں چھیڑ تے وکھا، پھر میں تینوں، ہن میں سدھی تیرے پیو کول جا۔ پھر جا، میں گھر جا۔ او بڑیا کوئی نہ کچھ۔ تیرے ورگا ڈرنا نہیں چاہیدا، منحوس۔ جا توں اگاں۔ اے اج توں وچ نہ آندا نا۔ بڑیا ویکھے نا، تیرا پیو کتنا عزت دار بندہ۔ بڑیا تیرا پیو کتنا عزت دار بندہ۔ واہ بھائی واہ۔ اتنا نماز پرہیزی او بندہ تے اوندی جناب ایسو بے عزتی کروائی ہوئی ہے پورے تھیں دے وچ۔ السلام علیکم خالہ۔ وعلیکم السلام۔ انکل کتھے نے؟ انکل کتھے نیں؟ ہاں جی۔ کوئی کم اے؟ ہاں، مینوں کم اے۔ کی کم؟ او جیہڑا آوارہ چھڈا مُسٹنڈا گلیاں دے وچ کڑیاں نوں چھیڑن والا، تسی اینوں پانا اے کھاڑے تے لانا اے کہ نہیں لانا، دسو؟ چھوہرے، کیہدی گل کر رہی ایں توں؟ جیہڑا تسی جما اے منڈا اپنا۔ او کی ہویا اونوں؟ کی کیتا اس نے؟ میں اتھوں آ رہی سی، او ادھروں آ رہی سی اپنی خالہ دے گھروں، تے رستے چ آئی آں، میری بانہہ پھڑ لئی، مینوں اینا ذلیل کیتا۔ جے میرے گھر والے نوں پتہ لگدا تے فیر ایہدا کی حال ہونا؟ اے تسی کس طرح دا اپنا منڈا جما؟ اینا بدتمیز تہاڈا منڈا اے۔ ایہدا اسی کی کریے؟ اینوں آوارہ چھوہراں نے نا بالکل خراب کر چھڈیا۔ لیکن توں اوہدے کدے ودی ایں؟ کتھے؟ میں تے اپنی خالہ دے گھر گئی آئی، واپس آ رہی آئی۔ السلام علیکم۔ اوئے آ میرا بچہ، کی حال اے؟ اے ہن ویکھ لا، الامے آون شروع ہو گئے تیرے لاڈلے پتر دے۔ کس گل دے؟ اے اس توں پچھ لے۔ ہن تھے دے وچوں اگے تاں تینوں الامے دیندے نا۔ قاری صاحب، تسی اپنے پتر نوں منع کرو، اگر نہیں ہوندا فیر میں اپنے بھراواں نوں دس دینا، میں تاں او حال کرانا نا جیہڑا کدی کسے دا ہویا نہ ہویا۔ اے میری بانہہ پھڑ کے، اگر میرا کوئی گھر والا ویکھدا تے ایہدا کی حال ہونا؟ اینوں تسی سمجھا نہیں سکدے، اینوں آوارہ چھڈیا، تسی امام مسجد ہو۔ ایہدا اے مطلب نہیں کہ اسی تہاڈے منڈے نوں معاف کریے، ساڈیاں کڑیاں نوں چھیڑے، محلے تنگ کرے، بدتمیزیاں کرے۔ نہ میرا بچہ نہ۔ اگے توں اے کسے نوں گل نہیں کرنی۔ اج جیہڑا حالات میں اس دا کرساں نا آوارہ دا، بے غیرت کمینہ کیہڑیاں حرکتاں تے لگ گیا اے۔ او میری عزت دا جنازہ کڈھ چھڈیا۔ اج گھر آ لوے، جیہڑی میں کرنی اوہدے۔ کی حال اے، گھتے ہوئے نیں؟ لکھ لعنت تیرے تے آصف، بے غیرت کتھائیں دا۔ بے غیرتا۔ کی بنیا؟ کیہڑے کھاتے مینوں توں چھڈیا ہویا اے؟ ہیں؟ او کیہڑے الامے تیرے میں نہیں جھلے؟ او کی بنیا کی ہن؟ او اس کڑی نال کی بدتمیزی کیتی؟ آ ویکھ لا، او جیہڑی گئی اے چھوہر۔ اوئے ایویں بکواس کردی پئی، میں تاں انہاں نال کوئی بکواس کردی پئی اے، او جھوٹ بولدی پئی اے۔ او تیرے الامے جھل جھل کے او ساڈا تاں اونج ہی ستیاناس ہو گیا۔ ہن گڈی بنن نوں وی دل نہیں کردا۔ میری ماں، میری گل سن، پچھلی دفعہ میں آکھیا میتھے ہتھ چاونا چھڈ دے۔ اے سال مڑ میتھے ہتھ چایا اے۔ اے گل یاد رکھیا اے۔ گل سن آصف میری، آصف۔ بس۔ اس طرح نہ کرنا۔ فاطمہ۔ ٹھیک اے، او وگڑ گیا اے، حد توں زیادہ وگڑ گیا اے، لیکن تھپڑ نہ مارنا۔ او میں کی کراں؟ او مینوں مجبور ہی اس اتنا کر چھڈیا۔ اج کل تے گرم خون ہن، پتہ ہے نا تہانوں۔ نہ مارنا، جوان بیٹا اے او۔ کیہڑے جرماں دی سزا مینوں پتر دیندا پیا۔ ہن لوک میرے تے تھو تھو کردے نیں۔ اچھا، بہہ جاؤ، میں پانی لے کے آنی آں۔ بہہ جاؤ۔ تنگ ہو گیا اس پتر توں۔ اکو اولاد آ ساڈی، اسی کی کریے اس دا؟ اولاد جمدی اے سکھ سکون واسطے، لیکن اس میرا سکون برباد کر چھڈیا اس پتر نے۔ او ماں پیو نوں تاں مان ہوندے نیں، او اولاد جوان ہوئی تے سانوں سکھ ملسی، لیکن سکھ دی بجائے دکھ ملدا پیا۔ ہاں، پنینہ، ایتھے کی کردی پئی؟ لکڑیاں اکٹھیاں کردی پئی۔ تے آ مڑ الامہ آیا پیا اے۔ کہیں دا؟ او بلال نہیں، بلال؟ اوندی بہن نوں اج مڑ آصف صاحب چھیڑیا اے۔ ہاں۔ چلو، میں پچھ لینا۔ تے میں تاں جیہڑا نا اج او چاچے قاری نال گل کرنی بھئی وڈیاں رشتہ کیتا اساں، تاں ہن اسی بھائی اس توں رہے۔ کیونکہ تیرا پتر جیہڑا نا او ڈھیر وگڑ گیا اے۔ چلو، پچھ لینا آصف کولوں مڑ اک وار، صبر تک۔ کی ہویا بھائی؟ بڑا کجھ ہو گیا اے۔ خیر تے ہے؟ اج اوتھے ڈیرے تے گل ہوندی پئی آ، آصف جیندے نال تیرا رشتہ طے کر کے گئے آں۔ اچھا، آصف۔ او تاں ٹر گیا، ساڈے پچھے جیہڑا نا۔ بھائی، میں اگلی وار خالہ نوں آکھیا، میں کہیا بھائی، انہاں دی اک اک گل تے نظر رکھدے ہن، تے ہو سکدا بھائی جواب دے دیویں رشتے توں، نہیں تے اینوں بندہ بنا لو۔ لیکن بندہ، او بندہ نہیں بن سکدا۔ جیہڑے اوندے حالات ہن نا، او ہن کدی وی نہیں سدھر سکدا۔ تے تیرے نصیب جیہڑا نا اللہ ایڈے اوکھے وی نہیں لکھے بھئی اسی اس نال تیرا رشتہ کروائیے۔ تے ہن تیرا اگاں ہی جیہڑا کوئی کرنا اے کوئی۔ بھائی، صحیح جیہا گھر لبھ کے تے اودے تیرا رشتہ کر دینا اے۔ مینوں پتہ اے، مینوں اپنے بھرا دی بڑی عزت پیاری، جتھے میرے بھرا کہے نا میں اوتھے شادی کرساں، مینوں او مسئلہ نہیں اے۔ لیکن گل کرن دا مقصد ایہہ اے بھئی او اچھا اے، برا اے، گندا اے، چنگا اے، ساڈی ماسی دا پتر اے، ساڈا مسیر اے او۔ ماسی دا پتر ہوسی اپنی جگہ تے، اپنے گھر رہوے نا۔ ہن اسی اس چوں کڈھنا کی، توں ایہہ دس پہلے۔ تیرا دل ہے اوتھے بھئی اودے میرا رشتہ ہووے؟ بھائی نہیں، جیویں دیاں اس دیاں حرکتاں، دل تاں کوئی نہیں، لیکن زندگی کیوں برباد کرنا چاہندی، کیوں آپ ذلیل ہونا چاہندی اے توں؟ بھائی، امی دی قبر ولوں میں تاں ویکھی امی۔ او تاں وگ گئے ٹائم نال۔ توں ایڈی کاں جدوں تیرا انہاں نکاح کیتا، بالکل چھوٹی جیہی ہیں۔ تے ہن وڈیاں دے آکھے لا کے کیوں توں آپ جیہڑا، تینوں میں روندیاں نہیں ویکھ سکدا بس۔ بھائی، مینوں پتہ اے تہانوں میری فکر ہوندی، میری پرواہ ہوندی اے، لیکن ایہہ ہے کہ کدی تاں سدھر جاسی نا۔ نہیں، سدھرنا ہی نہیں اس۔ بلکہ ہن ڈیرے تے گل جاندی، اس جدوں بانہہ پھدی اج بلال دی بہن دی، کل نوں کسے ہور نوں، تینوں ویاہ کے لے جاندے نیں، توں کل نوں کسے ہور دی بانہہ پیا پھدیں، کل نوں ڈیرے تے گل جاسی، میری عزت کی رہ جاسی؟ کوئی نہیں بھائی، تہاڈی عزت ہن کدھر رہ جانی اے؟ بس اس گل نوں سمجھنا، بس تے اینا میں ہن روندیاں نہیں ویکھ سکدا یار۔ اچھا ٹھیک اے بھالا، توں پریشان نہ ہو، میں تے اکو اک بھرا اے، اللہ پاک تیری زندگی کرے تے اللہ پاک تینوں کدی وی کجھ نہ کرے تے توں ہمیشہ سلامت رہویں۔ اینوں توں وی کوئی سمجھا، تے اودوں کوئی نہ کوئی جیہڑا اے۔ مینوں تیری گل سمجھ وچ آ گئی ہے نا، تے مینوں کوئی نہیں او رولا، میں سمجھ گئی ہاں۔ چلو ٹھیک ہے، جویں تہاڈا فیصلہ، تسی جو کر چھڑیا، مینوں آمین ہے، میری طرفوں نہیں ہوندی۔ اج میں جاندا اوہدے پیو ول، بھئی جیہڑا نا توں اینوں سمجھاؤ کوئی تسی۔ ٹھیک ہے بھائی۔ چلو گھر چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بہو۔ بہو، بہو۔ ہور سناؤ؟ ہاں، ٹھیک ٹھاک۔ ہور گھر بار؟ اللہ دی خیر خیریت۔ شکر ہے۔ بڑے دناں بعد آ چکر لایا۔ کوئی نہیں، چکر لانا پیا ہے، چکر ہی ضروری آ۔ تے گھر تہاڈا اپنا ہے، تسی آ گیا کرو، کیوں؟ او تاں کوئی نہیں، او تاں گھر اپنا ہی آ۔ تے اک گل کرنی آ تہاڈے نال، بڑی ضروری جے۔ حکم کرو میرا پتر۔ او چاچو جی، ایہہ گل کرنی آ کہ تہاڈا جیہڑا پتر ہے نا، اوہدے لچھن کوئی صحیح نہیں لگ رہے۔ میرا پتر، بس ایہہ اج کل دی جوانی ہوندی اسے طرح، چار دینہہ ہوندے نے، جوانی۔ بندہ ٹھیک ہو جاندا ہے۔ ایہہ پہلے انج ہی ہوندے نے ہر کوئی۔ چاچا جی، جوانی ہر کسے تے آندی ہے، تے جوانی نہیں نا آندی بھئی لوکاں دیاں عزتاں دیاں باہیں پھڑیاں تے اوراں تے پراں تے۔ تہانوں ایہہ کیہنے گل دسی؟ ایہہ گل اوتھے ڈیرے تے ہو رہی آ، ہر کسے، میں نہیں، پورے محلے والیاں نوں پتہ ہے بھئی ایہہ گل نہیں ہے۔ او نہیں، نہیں میرا پتر، اونوں اسی سمجھساں، او ٹھیک ہو جاسی گیا۔ کوئی نہیں ایسی گل، او تہانوں کسے غلط آکھیا۔ چاچو جی، اس کدے ٹھیک ہونا، سارے تھیں چ گل ہولی ودی، او اگے نہیں ہن تک ٹھیک ہویا۔ ہاں، بھائی مینوں الاما دے رہیا بھئی تہاڈی۔ گل ایہہ بھئی اگے ہن تک ٹھیک نہیں ہویا، ہن اس کتھے ٹھیک ہونا؟ او جتھے پہنچدا، کتھے اپڑدا، کہ جیہڑی کڑی نوں اپڑدا رستے چ، راہ چ مل جاوے، کسے دے گھر وڑ جاندا ہے، کسے دے رستے تے ڈک لیندا ہے۔ پورے اوہدے پنڈ دے وچ تہاڈی کیڈی عزت ہے؟ تسی امام مسجد ہو، تسی دعا کیوں نہیں، ماشاءاللہ، ہر بندہ میری عزت کردا ہے۔ عزت کردا۔ تے او تہاڈی عزت وی لیلام کیتی کھڑوتا۔ تے ہن جیہڑا نا، میں معذرت کردا۔ تسی کیوں داڑھی پھدے پئے ہو؟ داڑھی اسی پھدے پئے آں، جیہڑی آ نا ساڈی ماسی۔ ہاں۔ اوہدے نال میری امی رشتہ طے کر گئی آ میری بہن دی۔ تے اس واسطے معافی منگدا بھئی ایہہ نا ہن رشتہ نہیں ہو سکدا ہے۔ نہیں ہو سکدا؟ ہاں جی۔ او نہیں میرا پتر۔ نہیں چاچا۔ نہیں، نہیں میرا پتر۔ اوہدے واسطے میں معافی تہاڈے توں منگدا واں۔ میرے پتر تہاڈی جیہڑی عزت ہے نا، ساڈے واسطے اجے وی اوہ پیواں والی عزت ہے۔ تے اسی ہن جیہڑا نا نہ میرا پتر، اتنے جلدی فیصلے نہ کرو ایہو جہے۔ چاچو نہیں ہن۔ کیوں خیر تے کیوں معافی منگدے پئے ہو کہ رشتے مری گئے جان تے؟ اوئے صرف تیری وجہ توں منگدے پئے آں معافیاں۔ معافی۔ اچھا، وگ جا، رشتہ لینا ہی کوئی نہیں۔ وگ جا۔ او معافی منگن دی بجائے اونوں بدتمیزی کردا پیا اوہدے نال۔ میں ہن انہاں دا رشتہ لینا ہی کوئی نہیں۔ تے او توں اپنی بہن سنبھال کے رکھیں۔ او خبردار، اس بارے گل نہیں کرنی او۔ پراں وگ جا۔ تینوں میں اگلی واری وارننگ دتی آ، میرا مارنا چھڈ دے۔ اے ماریا تینوں ہن مہنگا پمسے۔ او کی عزت رکھی ہے توں میری اس پنڈ؟ توں میری بندے چ عزت رکھی ہے نا؟ کی برادری توں عزت میری رکھی ہے؟ جیہڑی توں میری عزت رکھی ہے نا، ایندا تینوں میں ہن اجر دیساں۔ او توں تے جمدا ہی مر جاندو۔ او مر نہ جاندا، ہن توں مرسیں۔ او میں تے اگے ہی مویاں دے لیکھے آں۔ او مینوں تے توں جیندیاں جی مار چھڈیا۔ او میں کدائیں وی منہ وکھاون جوگا نہیں رہیا۔ اس پتر بڑا تباہ چھڈیا مینوں۔ کی ہویا؟ پریشان جے بیٹھے ہو تے نماز ول وی کوئی نہیں گئے۔ فاطمہ دس، پریشان نہ ہوواں تے کی کراں؟ او ہن تاں مینوں کجھ وی نہیں یاد رہندا، میں کی کرنا تے کی کراں۔ اتنا اس پتر مینوں ذلیل کر چھڈیا۔ کی ہویا ہن؟ نماز the time تاں تسی کدی چکایا ہی کوئی نہیں تے اج پریشان وی بڑے ہو۔ تے میں تاں تھوڑی جی دیر دے وگ گئی ہم گوانڈیاں، میں تاں او بیمار جی رہندی، اوہدا پتہ کر آواں۔ او تینوں دساں تے کیویں دساں؟ او تیرا بھنیا آیا تے او جواب دے گیا اس لاڈلے دے رشتے واسطے۔ جواب دے گیا؟ جواب دے گیا۔ او پریشانی مینوں کھادی جاندی۔ تے تسی روکنا ہی نا اس نوں۔ میں کیہڑا دور وگ گئی، میں نال تاں میں گوانڈیاں دے گئی ہاں، مینوں سد لینا ہی نا اس لے۔ بڑا روکیا ہے۔ ہالا پر چلو او جویں آہندے نے، جنہاں نوں اگ لگی ہووے نا، انہاں نوں پتہ ہوندا ہے۔ صحیح گل ہے۔ وچاریاں نوں نا، جویں آہندے نے، دل وچ او اگ لگی ہوئی ہے بھئی ایہہ کی ہو رہیا ساڈے نال۔ آخر انہاں دی بیٹی ہے، بھاویں لکھ میری بھنیئی ہے، اپنی دھیاں دے کے کون گھلدا ہے؟ ایہہ بہوں حد پار کر گیا لڑکا۔ اس تے ہن کوئی امید نہیں رہ گئی۔ تے تسی اپنی نماز قضا نہ کرو، نماز تے جاؤ تسی۔ پریشان وی کوئی نہ ہو تے اوتھے دعا کرو کہ اللہ اس نوں ہدایت دے۔ اللہ تے کریے، اللہ اگے دعا کریے، اللہ سوہنے پتر نوں ہدایت دے۔ اسی اس نوں بہوں ونجا چھڈیا، اس لاڈ پیار نے نا بہوں اس نوں خراب کر چھڈیا۔ توں گھر دا کم کر لے تے میں وضو کر کے نماز پڑھدا۔ کی کریے اس آصف دا؟ اللہ پاک اس نوں ہدایت دے، بہوں وگڑ گیا ہے۔ اس تے کوئی امید نہیں رہ گئی۔ تے میری بھنیئی ہن میں کی کراں، میں چھوٹیاں لا دی لئی ہوئی آ، اوہ وی جواب دے کے چلے گئے تے ویکھو انہاں میرا انتظار وی نہیں کیتا۔ ہدایت دے، ہدایت دے ساڈے پتر نوں۔ پریشانی سانوں مار گھتیا ہے۔ میں پریشان ہاں، کی کراں؟ میری بیوی میتھوں ڈھیر پریشان ہے۔ تینوں آکھیا ہے نا، اے چھڈ دے مینوں مارنا۔ توں میری گل تے اثر نہیں کیتا۔ اے ہن تیرا نا کم آیا، سروں روز مینوں ماریا۔ آصف، تیریاں میں ساریاں گلاں سن لئیاں، بہرحال ہن انہاں گلاں دا کوئی فائدہ نہیں ہے۔ تے لہذا میں اپنی بہن دی زندگی برباد نہیں کرنا چاہندا ہے۔ تھوڑا جیہا پھر وی خیال کر لو، آخر میں توں ساڈی ماں ہے، ساڈی ماں دے نال مطلب کہ توں اوہدی سکی بہن ہے، کوئی نہیں ہوندا۔ ہن تاں متریاں میں محسوس کرا رہیا، نہیں لگدا کہ میں تہاڈی نہیں، نہیں، توں ساڈی ماں ہے۔ ہاں، اس واسطے نہ مجبور۔ بلکہ تسی وی میرے اگے ہتھ جوڑنے، میں تہاڈے اگے ہتھ جوڑنے ہاں۔ ماسی فاطمہ، او آ ہے آصف نہیں؟ ہاں، آصف نوں کی ہویا؟ او اس چاچے نوں مار گھتیا اوتھے اولے دے وچ۔ اے کی بلو؟ چاچے نوں مار گھتیا؟ اللہ اکبر۔ ماسی۔ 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 ماسی، پانی لیا، پانی لیا۔ ماسی۔ ماسی۔ ماسی فاطمہ۔ ماسی۔ اے کی ہو گیا ماسی؟ ماسی وی مر گئی ہے۔ سو السلام علیکم آل گائز، کی حال چال ہے؟ امید کردے ہاں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ جویں کہ تسی سانوں جاندے ہی ہو تے باقی سٹوری وی تسی ویکھ چکے ہو۔ غصہ وی حرام ہوندا ہے، لیکن اگر ماں باپ تہانوں سمجھیندا ہے تے اس دا ہرگز اے مطلب نہیں کہ او تہاڈی یعنی کہ غلط واسطے تہانوں سمجھیندے پئے ہن، تہاڈی بہتری واسطے تہانوں ماں باپ گائیڈ کردا ہے تے اس تے فوکس کیتا کرو۔ بالکل۔ انج نہ کیتا کرو جویں تسی اس سٹوری وچ ویکھیا ہے، یعنی کہ باپ اک، ٹھیک ہے، باپ دی غلطی ہا، لیکن باپ دی غلطی فقط اتنی آ بھئی میری اولاد ہے، اے اچھے راستے تے چلے۔ لیکن بیٹے نوں کی لگدا رہیا ہے بھئی میرا باپ میرے بارے چ غلط سوچدا ہے، غلط گائیڈ کردا ہے، ایسا کجھ وی نہ۔ تسی ویکھ چکے ہو۔ خدارا میں اکو ہی گل کرساں، ماں باپ دیاں گلاں تے فوکس کیتا کرو اور انہاں نوں پچھو جنہاں تے ماں باپ نہیں ہے، ٹھیک ہے؟ تے جنہاں تے ہے، انہاں نوں ماں باپ دی قدر کوئی نہیں۔ لہذا تسی ماں باپ دی قدر کیتی کرو، تسی شکر کیتا کرو اللہ دا کہ تہانوں سمجھاون آلا، تہاڈی قدر، تہاڈی فکر کرن آلا کوئی ہے۔ تے جنہاں تے نہیں، او ترسدے ودے ہوندے نے کہ سانوں کوئی سمجھاوے، سانوں گائیڈ کرے، سانوں یعنی کہ سپورٹ کرے۔ لیکن باپ جیہڑا ہا، باپ او بیچارہ اکو ہی گل تے رٹ اس لائی رکھی کہ میرا پتر، جویں میں نمازی پرہیزی ہاں یا جویں میں اچھا ہاں، اسے طرح میرا بچہ وی اچھا ہووے، اسے طرح نمازی پرہیزی ہووے، جویں لوگ مینوں سلام کردے نے، اسے طرح میرے پتر دا وی نام ہووے، میرے پتر نوں وی سلام کرن، اور میرا پتر اللہ تعالیٰ دا ذکر کرے۔ بالکل۔ اور نہیں، پتر نوں تاں بس اکو ہی گل تے او سوار رہیا ہے کہ میں تاں شاید ٹارچر ہو رہیا، مینوں تاں ماں باپ شاید غلط گائیڈ کر رہے ہیں۔ ایسا کجھ وی نہ ہے۔ میں ساری، جتنے پاکستان وچ جتنی وی بچے ہیں اور جنہاں دے زندہ ہیں، جنہاں دے مر گئے، او تے چلو مر گئے، اللہ پاک انہاں دی آخرت اچھی کرے، اللہ پاک انہاں نوں جنتاں وچ اعلیٰ توں اعلیٰ مقام دے۔ آمین۔ تے باقی جیہڑے ہن نا زندہ جنہاں دے ماں باپ، انہاں بہناں بھراواں اگے میری ایہی منت ہے، ایہی ریکویسٹ ہے کہ اپنے ماں باپ دی قدر کرو۔ بے شک۔ اپنے ماں باپ دی گل نوں سمجھن دی کوشش کرو۔ اپنا آن والا وقت ویکھو کہ تہاڈا آن والا وقت کی ہے اور تہاڈا ماں باپ تہاڈے واسطے کی کرنا چاہندا ہے اور کی سوچدا ہے تہاڈے بارے چ۔ مہربانی، اللہ پاک تہاڈے ساریاں دی زندگی کرے۔ باقی لیکن ساڈا سٹوری بنان دا مقصد ہے، اے جو اسی سٹوری بنائی ہے نا، ساڈا اک ریئل واقعہ ہے۔ اے ریئل واقعہ ہے، ساڈے علاقے دا واقعہ ہے۔ اور میں اپیل کردی ہاں تہاڈے ساریاں اگے کہ خدارا، کاوڑ حرام ہوندی نے۔ بالکل۔ بہت حرام ہوندی نے نا۔ تسی بھیناں بھراواں نال کاوڑ کرو، انہاں دی گل نوں سمجھو۔ اگر ماں باپ ہے، ماں باپ دی گل نوں سمجھن دی کوشش کرو، او تہاڈی بہتری واسطے کردے ہن۔ Thank you so much all guys. امید کردی ہاں اج دی میری سٹوری تہانوں ساریاں نوں اچھی لگی ہوسی۔ تے باقی اسے طرح ساڈی آن والا وقت اور آن والے وقت وچ اسی اپنا جو ساڈے معاشرے چ ہو رہیا ہے، اسی او ہی اپنی پبلک نوں وکھا رہے ہاں۔ ساڈی ہر سٹوری دے پچھے اک کوئی نہ کوئی میسج ہوندا ہے اور تہانوں وی اچھا لگدا ہے اور تسی سانوں سپورٹ وی کر رہے ہو، سانوں پیار وی دے رہے ہو، ساڈی سوچ توں ودھ کے۔ اسی اس قابل نہ سے، لیکن اسی اپنے کلچر نوں پروموٹ کر رہے ہاں، اسی اپنے معاشرے دے وچ جو ہو رہیا ہے، او وکھان دی کوشش کر رہے ہاں۔ اس تے عمل کرو، پلیز عمل کرو۔ باقی thank you so مچ۔ پاکستان زندہ باد۔